بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ جا کے پہنے گے بڑی مشکل اوتھے عملہ دی سخت پر چولو ہووے اوتھے کم نہیں یارو سفارشاں دا سارا عمل اوتھے تکڑی تولو ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو منہ بولیا بولو ہووے تے اندے کولو فرشتیاں نے کی پوچھنا خزانہ توحید دا جس دے کولو ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذاتی اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے۔ صحیح بخاری مسلم دے اندر روایت موجود ہے، نبی رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا بنی الاسلام علی خمس شہادہ، اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی گئی۔ سب نالو پہلی بات اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدن عبدہ و رسول صلی اللہ علیہ وسلم، کہ اس بات دی گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، مشکل کشا حاجت روا داتا گنج بخش رنج بخش لجپال، اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے سچے نبی رسول پیغمبر نے، یعنی اسلام دی بنیاد وچوں سب نالوں پہلی جڑی بات بیان ہوئی وہ ہے عقیدہ توحید اور رسالت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اور دوسرے نمبر تے فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ، اسلام دی بیس اور بنیاد نماز قائم کرنا، نماز تے رکھی گئی۔ نمبر 3 وَإِيتَاءِ الزَّكَاةِ، جڑے لوگ زکوٰۃ ادا کردے نے، زکوٰۃ ادا کرنا یہ اسلام دی تیسری بنیاد۔ نمبر 4 والحج، اللہ نے طاقت دیتی ہے زندگی دی اندر ایک مرتبہ حج کرنا۔ نمبر 5 وصوم رمضان، رمضان المبارک دے پر رحمت مہینے دے روزے رکھنا۔ ان 5 چیزاں دے وچ پہلی بنیاد عقیدہ توحید۔ حضرات ذی وقار انسان کل دنیا دی ہر دولت موجود ہوئے، اگر بندے کل عقیدہ توحید نہیں سمجھو دے کل کچھ بھی نہیں، اور اگر بندے کل کوئی چیز نہیں ککھا دی کلی چرین والا ہے، ماڑا تے غریب بندہ ہے، اگر او دے کل عقیدہ توحید دی دولت اور خزانہ موجود ہویا
سمجھو او دے کل پوری کائنات دی دولت تے خزانہ موجود ہے۔ اور اگر عقیدہ توحید ہویا، میں تواڈے سامنے اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر عقیدہ توحید دی پہچان ہی دسنی کہ عقیدہ توحید ہے کی چیز۔ اور جڑا بندہ عقیدہ توحید تے دنیا تو چلا جائے گا او دی تے نجات ہوئے گی، اور جدے زندگی دے اندر شرک دی ملاوٹ ہوئے گی، قیامت والے دن او بندے دی نجات نہیں ہو سکتی۔ اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا ان اللہ لا یغفر الذنوب ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک بڑے بڑے گناہ معاف کر دے گا، پر جس بندے نے شرک رب نال کیتا، اللہ دے نال دوسرے بندے تیسرے چوتھے بندے نو شریک بنایا، یعنی جڑیاں رب دیاں صفتاں نے بندہ کہے فلانے اندر بھی نے، اگر بندہ شرک کر کے گیا اللہ پاک ایسے انسان دے گناہاں نو معاف نہیں کرے گا۔ قرآن پاک دا دوسرا مقام فرمایا وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ وَمَأْوَاهُ النَّارُ۔ جڑا بندہ اللہ دے نال شرک کر کے گیا، عقیدہ توحید نہ اپنایا، اللہ پاک ایسے انسان دے اوپر جنت نو حرام کرے گا، اور ایسے انسان دا ٹھکانہ اللہ پاک نے جہنم رکھے ہے۔ اللہ کی دعا ہے اللہ پاک سانو صحیح عقیدہ توحید سمجھنے دی، اور سمجھن تو بعد اللہ پاک سانو اپنانے دی توفیق عطا فرمائے۔ آئیے توجہ کیجئے، غور کیجئے، عقیدہ توحید کیا ہے؟ میری دعا ہے میں جو کچھ بیان کراؤں اللہ میرے سمیت سنو ساری انو ادھت عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد نبی پاک دا نام آئے سارے درود محبت نال پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر بیان کیتا ہے، سورہ بقرہ دوسرا پارہ ہے، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ اللہ اکبر، اللہ فرماتے ہیں وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ۔ فرمایا تواڈا الہ کون ہے؟ تواڈا مشکل کشا کون ہے؟ تواڈے رب دی پہچان کیا ہے؟ اللہ کون ہے؟ تواڈا حاجت روا کون ہے؟ تواڈا داتا کون ہے؟ تواڈا لج پہال کون ہے؟ فرمایا الہ واحد، فرمایا او اللہ الہ کلا ہے، جد تو علاوہ کوئی الہ نہیں، کوئی مشکل کشا کوئی نہیں۔ انج ترجمہ کر لینے اللہ تو علاوہ لات جھوٹے، اللہ تو علاوہ منات الہ کوئی نہیں، اللہ تو علاوہ عزت حبل جھوٹا وے، ایک الہ کلا ہے۔ اللہ نو چھڑ کے بندہ دوسرا جدو الہ اپنا دے، رب اپنا دے، جڑیاں صفتاں رب دیاں نے، بندہ کہے فلاں بابے دی اندر نے، فلاں پیر دی اندر نے، فلاں قبر دی ٹیری تے فلاں بزرگ دی اندر بھی یہ چیزاں موجود نے۔ اے شرک تے عقیدہ توحید وے کہ اللہ تو علاوہ اور کوئی کچھ نہیں کر سکتا،
سارا کچھ کرن والا کائنات دا رب ہے۔ فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، فرمایا تواڈا الہ کلا اللہ ہے۔ اگے فرمایا لا الہ الا ہو، فرمایا الہ کون ہے؟ لا الہ الا ہو، جدے تو علاوہ کوئی الہ نہیں مگر وہی اللہ۔ اللہ پاک دیاں صفتاں کڑیاں کڑیاں نے، ہن رب دی پہچان تے ذرا توجہ کرنا۔ فرمایا هو الرحمن الرحیم، اللہ کون ہے؟ فرمایا جو بڑے ہی بڑا رحم کرنے والا، بڑا مہربان اللہ۔ اللہ اگر تسی سورۃ الفاتحہ تے توجہ کرو تے اللہ پاک نے صفت سورۃ الفاتحہ دے اندر بھی بیان کیتی ہیں۔ بندہ ہاتھ بن لیندے نماز پڑھ دے، اللہ پاک نے سانو نماز اندر سورۃ الفاتحہ دے اندر عقیدہ توحید سمجھایا وے۔ فرمایا الحمدللہ رب العالمین، تمام تعریفاں اللہ واسطے نے جڑا جہان دا مالک ہے۔ اگے فرمایا الرحمن الرحیم، فرمایا جو بڑی مہربان تے بڑی رحم کرنے والا، نہایت رحم کردا وے۔ اس تے قرآن کہہ رہی ہے، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، فرمایا تواڈا الہ کلا ہے۔ تے اگر تسی بسم اللہ تے توجہ کرو تے اوتھے بھی تانوں رب دیاں صفتاں ملن دیاں۔ بندہ پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم، فرمایا میں اللہ دا نام لے کے ہر کام پیا کرنا وا۔ بندہ کھانا کھاندے، وضو کر دے، کوئی بھی کام کر دے، بسم اللہ اللہ سونیا تیرا نام لے کے شروع کرنا وا۔ اگے فرمایا الرحمن الرحیم، فرمایا جڑا بڑے بڑے مہربان تے بڑے رحم کرنے والا وے۔ اگر تانوں سمجھ نہیں آئی ہوں میں تانوں قرآن پاک دے کو اور مقام دی سیر کرواوا۔ اور اللہ پاک نے اس سورت دے اندر عقیدہ توحید نمایاں بیان کیتا ہے۔ اللہ دا قرآن تے سورہ الاخلاص ہے۔ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد۔ قل اے میرا سونا پیغمبر لوکاں نو اعلان کر کے کہہ دیوں اللہ کی کہنا ہے۔ فرمایا کہہ دیوں نا هو اللہ احد، فرمایا میں اللہ کلا ہا، میرے نال دوسرا کوئی نہیں، تیسرا کوئی نہیں، چوتھا کوئی نہیں۔ فرمایا میں کلا ہا، فرمایا میرے تو علاوہ کوئی مشکل کشا حاجت روا کوئی نہیں۔ اگے فرمایا اللہ الصمد، فرمایا میں اللہ بے نیازا۔ بے نیاز کا مطلب ہے کہ رب دے نال دوسرا کوئی نہیں۔ رب دی جڑی محبت ہے، رب نال کسے دوسرے دی محبت مل نہیں سکتی۔ رب جویں چاہے کر سکدا وے، جنوں چاہے کر سکدا وے، جدوں چاہے جو کچھ مرضی کرن تے قادر ہے۔ اللہ پاک نو کوئی پوچھن والا کوئی نہیں۔ اللہ الصمد، اللہ بے نیاز ہے۔ اگے فرمایا لم یلد ولم یولد، نہ رب دا کوئی بیٹا وے تے نہ رب دی کوئی بیٹی ہے۔ لم یلد ولم یولد، نہ رب دی ماں ہے، لم یلد ولم یولد، نہ رب دا باپ ہے، لم یلد ولم یولد، نہ رب دی بیوی ہے، لم یلد ولم یولد، نہ رب دی برادری عزیز و اکار پہنا بھائی کوئی نہیں، لم یلد ولم یولد۔ اگے فرمایا وَلَمْ یَکُن لَّهُ کُفُوًا احد، فرمایا اللہ پاک دا ہمسر بھی کوئی نہیں، یعنی اللہ پاک
پاک دے برابر بھی کوئی نہیں، اللہ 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 پاک دے برابر کوئی نہیں، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، اللہ پاک دی آج تلک کسی نے برابری تک نہیں کی تھی، اتنا پاورفل اللہ ہے۔ اور تسی غور کریا جدرا ابتدا اندر ایت اندر اللہ رب العزت فرما رہے نے، فرمایا قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ، سونیاں کہہ دیو میں کلا وا، جدو جناب والا سورت مکمل ہوئی ہے اینڈ تے بھی فرمایا وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، فرمایا میں کلا گا، میرے برابر بھی کوئی نہیں۔ رب دسنا کی چاہتا ہے، اللہ فرماتے نے کائنات دے لوگو جدو میں دنیا بنائی کوئی نہیں سی دنیا، نہ زمین بنی نہ آسمان بنیا، فرمایا میں او دو بھی کلا سا، فرمایا پھر میں دنیا بنا دیتی لوگ بسن لگ پینے، فرمایا خون بھی میں کلا گا، فرمایا جدو پوری کائنات دا نظام درم تے برم ہو جائے گا، جدو قیامت آئے گی آسمان بکھر جائے گا، آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا، اللہ اللہ زمین اندر جڑاڑا پہ جان دیاں، فرمایا جدو پوری کائنات دا نظام ختم ہوئے گا او دوی میں کلا ہوگا گا۔ اللہ اکبر، اللہ انجھے سمجھ نہیں آئی تے میں انجھے ترجمہ کرنا چاہنا وا، کون اللہ، کون مشکل کشا، اوے کون ساڈا حاجت روا، اوے کیڑا ساڈا دات ہے، رب دی پہچان انج کسے اللہ والے نے کیتی ہے۔ اللہ اللہ قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ نالے اللہ صمد اونچی شان والیا، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ نالے اللہ صمد اونچی شان والیا، لم یلد ولم یولد لم یلد ولم یولد نالے کفواً احد دو جہان والیا، اول آخر ظاہر باطن، اول آخر ظاہر باطن تیری ذات الہی، اے کل ملکاں اے کل ملکاں والی تو ہے، سب پہ تیری شاہی، اے کل ملکاں والی تو ہے، سب پہ تیری شاہی، اے باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے شان والیا، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ نالے اللہ صمد اونچی شان والیا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ اللہ پاک نے اس صورت وچ اپنی توحید سمجھائی، عقیدہ توحید پہچان کر لو، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، فرمایا تواڈا الہ کلا ہے، اللہ دے نال باقی سارے جھوٹے نے، باقی سارے فراڈی نے، اللہ کلا سچا ہے، اللہ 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 دے قرآن دا تیسرا مقام ہے، اور رب جان کیے، فرمایا تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر، فرمایا بابرکت و ذات، بلند و بالا و ذات، عظمت والی و ذات، کیڑی ذات، بیادی الملک، فرمایا جدے ہاتھ دے اندر پوری کائنات دی بادشاہی ہے، جدے ہاتھ دے اندر پوری کائنات دی شہنشاہی ہے، اللہ اللہ زمینہ دا مالک بھی اللہ، آسمانہ دا مالک بھی اللہ، ہواوا دا مالک بھی اللہ، فضاوا دا مالک بھی اللہ، اے پرندیاں دا مالک بھی اللہ،
जिन्ना दा मालिक भी अल्लाह, इंसाना दा मालिक भी अल्लाह, पूरी कायनात दा निजाम बनान वाला कायनात दा रब है। अगर तुसी रब दी पहचान करनी है ते फिर वेखिया करो जमीन किन्ने बनाई है, आसमान किन्ने बनाया वे, चरिंद परिंद पता नहीं किन्नियां सारियां मखलूका ने। जरा गौर ते करया करो बंदिया, अल्लाह पाक ने तेनू अकल ते समझ दित्ती है, रब दियां नेमतां ते गौर फिक्र करया करना। अल्लाह अकबर। अल्लाह दे कुरान दा चौथा मकाम है। आओ मैं तुहाडे सामने रब दियां सिफतां दा जिक्र करना चाहना वा। सूरा बकरा दे अंदर अल्लाह पाक ने अपनी पहचान बयान फरमाई है। फरमाया या अय्युहन्नास उबुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। फरमाया या अय्युहन्नासो। कुरान पाक विच ना अल्लाह पाक ने कई एक मकामात लफ्ज़ आमन इस्तेमाल फरमाया, मगर इस मकाम ते लफ्ज़ नास इस्तेमाल फरमाया वे, यानी आम पूरी दुनिया नू खिताब है। यहूदो नसारा मुसलमाना हर एक नू खिताब अल्लाह पाक आम बयान पे कर देने। अल्लाह सोनिया की गल है। फरमाया दुनिया दे लोगो उबुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम। फरमाया तुसी मेरी इबादत करो ना। अल्लाह जी भला तुहाडी इबादत क्यों करनी है? तुहाडे इलाह होने दी पहचान की है? फरमाया मेरी पहचान करनी है ते बंदियां खलक़कुम अपनी तखलीक वाल वेखिया कर। मैं रब ने तेनू पैदा कीते, बनाने वाला पैदा करने वाला मैं कायनात दा रब। अगे फरमाया वल्लज़ीना मिन क़ब्लिकुम, सिर्फ तेनू पैदा नहीं कीता, तेरे तो पहले जिन्ने लोग गुजर गए ने मैं रब ने सारियां नू पैदा कीता वे। अल्लाह सोनिया होर तुहाडी पहचान की है? अल्लाह दा कुरान बयान कर रही है। फरमाया अल्लज़ी जअल लकुमुल अर्ज़ फिराशा वस्समा व अंज़ल मिनस समाई मान व अखरज बिही मिनस समराति रिज़्क़न लकुम फला तजअलू लिल्लाहि अंदादा व अंतुम तअलमून। फरमाया अल्लाज़ी, अल्लाह कौन है? साडा मुश्किल कुशा कौन है? अल्लाह साडा दाता कौन है? कितने सिंपल जे अल्फाज अल्लाह दे कुरान ने बयान कीते। फरमाया अल्लाज़ी, अल्लाह कौन है? जअल लकुमुल अर्ज़ फिराशा। फरमाया जिन्ने तुहाडे वास्ते जमीन नू फर्श बना दिता वे, जिन्ने तुहाडे वास्ते जमीन नू बिछौना बना दिता वे। अगर पूरी जमीन अंदर पहाड़ पहाड़ हुंदे ते फिर दसो ना सफर करना मुश्किल हो जांदा। पूरी दुनिया ते पहाड़ी पहाड़ हुंदे, ओए ज़मींदारो फिर दसो ना गंदम किथे जनाबे वाला बोई जांदी, मुंजी किस जगह ते लगाई जांदी, फल ते फ्रूट किस जगह ते लगाए जांदे। अल्लाह पाक ने इंसान वास्ते जमीन नू फर्श ते बिछौना बना दिता वे। अगे फरमाया वस्समा बिना, फरमाया मेरे बंदे में आसमान नू तेरे वास्ते छत बना दिता वे। इत्थे दुनिया ते कोई भी मिस्त्री ते कारीगर वेख लो ना, एक हाथ दी जनाबे वाला एक प्लाट होवे, अल्लाह उदी इमारत खड़ी करनी होवे, छत खड़ी करनी होवे ते किन्ने पिलर लगांदा वे, अल्लाह किन्ने सरिये लगांदा वे। वाह मौले करीम तेरी कुदरत तो सदके जाइए, तू आसमान नू बना छड़िए, छत भी बनाइए ते कोई ना कोई पिलर भी कोई नहीं। अल्लाह अकबर, एक नहीं 7 आसमान अल्लाह पाक ने बना छड़े ने। अल्लाह अल्लाह, अगर इंसान रब दी
پہچان کرنا چاہتا ہے تے پھر آسمان وال غور کریا کرو. اگے فرمایا وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً. فرمایا میرے بندے اگر تو میری پہچان کرنی ہے غور تے کریا کر. جدو بارش میں نازل کرنا ویکھیا کر پانی دے قطرے زمین تے آندے پینے. یہ کون پہ جنڈے آوے؟ رب پہ جنڈے آوے. وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ. اور پھر پانی دا بارش دا اللہ پاک نے مقصد بنایا وے. بغیر مقصد تو بارش نازل نہیں ہوندی. اللہ فرماندے او زمیندارا غور تے کریا کرنا. تو اپنی زمین اندر جانے اللہ اللہ گندم نو جناب والا بونا میں منجی لگانا میں پھل تے فروٹ لگانا میں. فرمایا میں رب بارش تے ذریعے پانی تے ذریعے فرمایا پھلاں نو اگانا وا گندم تے منجی نو اگانا وا. اگر بارش رک جائے تسی زمیندار بندے ہو تانوں پتہ ہے کہ فصل دے اندر اتنی برکت نہیں ہوئے گی. اگر بارش نہ ہوئے تے قحط پہ جائے اللہ اللہ زمین صحیح طریقے نال سراب نہ ہوئے. اس واسطے آؤ نا ویکھیا کرو زمین نہ وال پھل وال ویکھیا کرو نا اپنے رزق وال توجہ کریا کرو نا کہ اللہ پاک نے آسمان تو بارش نازل کر کے ساڈے واسطے پھلاں نو اج کر کیوں گایا وے. اگے اللہ پاک کے ساریاں صفتاں بیان کر کے کہندا پیا وے. اللہ فرماندے نے فلا تجعلوا للہ اندادا. فرمایا بندے اپنی اکھاں دے سامنے وینا پیاوے آسمان نو وینا زمین وینا بارش وینا اے ساریاں چیزاں ویکھ کے اوے تو کڈا نہ قدرا ہو گیا تے کڈا بے وفا ہو گیا. پھر بھی مینوں چھڈ کے تے غیرہ ول جانا وے. اوے پھر بھی مینوں چھڈ کے تے پیرا ول جانا وے. اوے پھر بھی مینوں چھڈ کے تے قبر دیاں ٹھیریاں ول جانا وے. پھر بھی مینوں چھڈ کر کے مشکل جناب والا آندیاں تے ہورا ول جانا وے. فرمایا فلا تجعلوا للہ اندادا. فرمایا میرے نال کسے نو شریک نہ ٹھہرایا کر. اللہ اللہ اور میرے کو لائے گا اللہ بڑے بڑے گناہ لے کر کے آئے گا معاف کر چھڑا گا. اگر تو شرک لے کے آیا بندیاں میں تیرے گناہاں نو معاف نہیں کرا گا. اللہ اکبر. اللہ توجہ کرنا غور کرنا درا اللہ دے قرآن دے کو اور مقام تے توجہ کرنا تیاں پارا. فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَّبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا ونخلا. فرمایا میرے بندے غور تے کریا کر اور میری پہچان میرے بندے کرنیاں تے غور کرنا. فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ. کسے وال جان دی لوڑ کوئی نہیں. اپنے گھر وال ویکھیا کر اپنی گندم تے منجی وال ویکھیا کر. فرمایا میرے بندے میں رب نے تینوں کھانا دیتا گندم دی شکل دے اندر. فرمایا تیرے واسطے دو روٹیاں دے انتظام میں رب نے کر چھڑیا وے. اے بندہ غور تے کرے نا صبح بھی کھانا کھاندا ہے دوپہر ویلے بھی کھاندا ہے شام ویلے بھی کھاندا ہے. اللہ پاک نے انسان دی خوراک دا ذکر فرمایا. فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ. فرمایا بندے اپنے کھانے وال ویکھیا کرنا تینوں کھلان والا کون ہے. فرمایا تینوں پلان والا کون ہے. ہن رب نے رزق کیویں دتا وے ذرا توجہ کرے اج غور کرے اج ذرا. ایک من گندم ہوندا ہے بندہ نکلدا ہے پہلی وال تے اونوں پوری پہلی دے اندر مٹی دے وچ انج سٹ دیندا ہے. اللہ فرماتے نے ایک دانے تو ایک سٹا بندا ہے. ایک دانے تو سٹے دے اندر 100 دانہ بن جاندا ہے. اور پھر ایک من تو 40 من بن جاندا ہے. تے پھر بندہ سارا کچھ کر کے اکھاں دے سامنے ہوندا ہے لے کے گھر اندر آندا ہے تے پھر وہی آٹا بن جاندا ہے. پھر میریاں ماواں بہناں اس آٹے نو گوند کے اونوں پکاندی ہے روٹی تیار ہوندی ہے.
بندیا کدی سوچئے روٹی تیار کرنے والا کون ہے؟ یہ اللہ پاک ہے۔ فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ، فرمایا بندے تو کھانے والے ویکھے گا میں رب دی پہچان دا پتہ لگ جائے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا ذرا، اللہ دی قرآن تے کو اور مقام تے توجہ کرنا۔ اللہ دا قرآن فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين۔ فرمایا بندے تو اپنی تخلیق وال غور کریا کر، اور اپنے جسم وال غور کریا کر، اپنے 360 جوڑ وال توجہ کریا کر، تینوں پتہ لگ جائے گا تینوں پیدا کرن والا کون ہے۔ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما۔ فرمایا میرے بندے ایک پانی دے قطرے تو فرمایا خون دا قطرہ بن جاندا ہے، پھر خون دے قطرے تو کائنات دا رب ہڈیاں بنا دیندا وے، پھر کر دیا کراں دیاں تیری سونی رب شکل بنا دیندا وے۔ اوے کدی غور کیتے اپنی صورت وال، اپنے پرنٹ وال غور کیتے اللہ پاک نے ماں دے بطن دے اندر کیویں تیری سونی صورت بنا دیتی ہے۔ فاحسنا اللہ فرماتے نے سونی میں تیری شکل بنا دیتی ہے، سونے میں تیرے نین تے نقش بنا دیتے نے۔ اے بندہ کسے وال نہ جائنا، بندہ اپنی تخلیق وال غور کرنا۔ اللہ فرماتے نے فتبارک اللہ احسن الخالقین، فرمایا میں رب نے تینوں سونا بنایا، میں رب نے تینوں پیدا کیتا وے۔ پھر بندہ کڈا بے وفا وے، رب دی پہچان دا پتہ بھی ہے تے رب نو چھڑ کے تے مشکل ہے تے بندہ غیرہ وال ٹر جائے نا۔ اللہ دی قسم کائنات دا رب ہر چیز برداشت کر سکدا وے، پر اللہ پاک شرک جناب والا پسند نہیں جے کر دے۔ اس واسطے آؤ اپنا عقیدہ توحید بنا لو۔ اللہ دا قرآن کی کہہ رہی ہے، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ۔ اے ایت پڑھئے تینوں پڑھتا جاوہ گا پورے جمعے دے دوران اندر۔ فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، فرمایا تواڈا الہ کلا ہے، تواڈا مشکل کشا کلا ہے، تواڈا حاجت روا کلا ہے، سارا کچھ کرن والا کلا ہے، اور اللہ دی قسم ہے بھی کلا ہے۔ مشکل آئے پریشانی آئے تے کنوں پکارنا میں اللہ دا قرآن پہچان پیا کرواندا وے۔ فرمایا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ اِلٰہٌ مع اللہ قلیلا ما تشکرون قلیلا ما تذکرون۔ فرمایا الہ مع اللہ، میں کلا اللہ جڑا مشکلہ دور کرنا وا، جڑا رب پریشانیاں دور کرنا وا۔ اللہ سونیاں تیریاں ہور صفتاں کڑیاں کڑیاں نے۔ اللہ دا قرآن فرمایا اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سینۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض۔ اللہ پاک نے اس آیت کریمہ دے اندر خالص اپنی توحید الوہیت وحدانیت ربوبیت اپنی پہچان کروائیے۔ فرمایا اللہ لا الہ الا ہو، اللہ کون ہے جدے تو علاوہ الہ کوئی نہیں مگر وہی اللہ۔
الحی جڑا ہمیشہ واسطے زندہ ہے، القیوم جڑا زبردست ہے، لا تاخذہ سنۃ ولا نوم۔ اللہ کون ہے جنوں نہ نیند آندی ہے تے نہ اونگ آندی ہے۔ اللہ اکبر اللہ، اے رب جنوں چاہے مار دے وے، جنوں چاہے زندگی دے چھڈے، اے صرف اور صرف رب دا اختیار ہے۔ مختار کل سارا کچھ کرنے والا کائنات دا رب ہے۔ اللہ اللہ، اے رب جنوں چاہے شفا دے وے، جنوں چاہے بیمار کر دے وے، اے ساریاں دیاں ساریاں صفتاں کائنات دے رب دیاں نے۔ اللہ اکبر اللہ، اللہ باجو کوئی مردہ نہیں، اللہ باجو کوئی مردہ نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تارتا نہیں، اور کوئی بگڑے کم سنوارتا نہیں۔ پڑھو لا الہ، جدا کدہ سارے پڑھو، پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ رب سن دے کل فریادہ جی، رب سن دے کل فریادہ جی، اللہ پوریاں کردہ مرادہ جی، اے اللہ آپ دیندہ اولادہ جی۔ پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ کر یاد قبر دیاں کندانو، کر یاد قبر دیاں کندانو، اے رکھ یاد کفن دیاں بندانو، اے چھڑ جانے زند فرزندانو۔ پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ اللہ فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ فرمایا تو اڈا الہ کلا اللہ ہے، اللہ تو علاوہ کوئی کچھ نہیں کر سکتا۔ اللہ اکبر۔ اور آؤ تو اڈی ملاقات میں ایک اللہ دے ولی نل کرواوا، نبی پاک دے صحابی نل کرواوا، جنہ توحید اپنائیے اور توحید دی پہچان کمال قسم دی کروا چھڑی۔ ایک کون ہے بلا؟ کالے رنگ دا حضرت بلال حبشی سب کو رضی اللہ تعالی عنہ۔ آپ بھی غلام، باپ بھی غلام، ماں بھی غلام۔ جدو کلمہ پڑھ لیا نا تے پہلی رات امیہ دی حویلی دی اندر، تے حویلی دی اندر کمرہ موجود ہے۔ ادھر توجہ رکھیا جے، غور کریا جے ذرا، توحید اینو کہندے نے۔ سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ کو اینج لوکانو توحید دی پہچان کر کے کروائیے۔ جدو کلمہ پڑھ لئیں پھر ہر ایک غیر نو چھڑ دینا چاہی داوے، ہر ایک دے رسم و رواج نو چھڑ دینا چاہی داوے۔ حضرت بلال نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کلمہ بھی دو چیزہ پیاں دس داوے کہ اللہ تو علاوہ کوئی الہ کوئی نہیں، اور نبی پاک علیہ السلام ساڑھے واسطے رہنما بن کے آئے نے۔ حضرت بلال نے عقیدہ توحید کی میں پہچان کروائیے۔ پہلی رات جدو دل وچ توحید آ جائے، اللہ دی قسم پھر مزے وکھرے ہویا کر دینے۔ حضرت بلال ساری رات پڑھ دینے اللہ احد اللہ احد اللہ احد۔ اور لوگوں سن لو، اللہ کلا ہے، لات جھوٹا، منات جھوٹا، عزا جھوٹا، حبل جھوٹا، حجر تے شجر سارے جھوٹے نے۔ اللہ اللہ امیہ جا گیا، نالیو دا بنگلہ تے کوٹھی موجود ہے۔ امیہ کہندہ کالے رنگ دے بلال نو کیوں گیا وے، آج تلک بلال نے دا جملہ استعمال نہیں کیتا، ہونتے ساڑھے ربان میں جدیاں گلہ پیا کر داوے۔ امیہ اٹھیا تے جلدی نال کر کے آیا تے کوڑا ہاتھ وچ پکڑیا وے، زور نال بلال دی کمر تے پشت
تے موردا وے کہندا بلال تو ساڈے ربا دیاں توہیناں پیا کرنا وے چھڈ دے اگر تو دوبارہ نام لیا تے ہور کوڑے پہ جان دے اللہ اللہ تے حضرت بلال فرماندے نے اللہ احد اللہ احد اللہ کلا ہے امیہ مار مار کر کے اک تھک گیا وے حضرت بلال کہندے نے امیہ مینوں تے ہن پتہ لگا وے اللہ توحید تو پہلے اسلام لانے تو پہلے میری زندگی تیاں میں ضائع تے برباد ہو گئی ہے ہن پتہ لگا کہ رب دی پہچان کیا ہے اللہ اللہ عقیدہ توحید دی دولت ایڈی پیاری ہے جس سینے اندر رب دی توحید رچ جے پھر وہ بندہ ڈریا تے گھبرایا نہیں کریا کردا حضرت بلال نو مار مار کے اک تھک کے آخر کار ٹر گیا وے رات گزریے تیاں جو توحید تو بعد پہلا دن چڑھیا وے حضرت بلال کہندے نے اللہ احد اللہ احد اللہ تو علاوہ کوئی الہ نہیں کلا اللہ ہے کیونکہ مکے دے کافراں نے بڑے بڑے بتاں نو رب بنایا اللہ اللہ بڑے بڑے بلکہ کئیاں لوکاں نے اپنا لکڑی دا رب بنا کے گھر اندر سجایا حضرت بلال ہر ایک دی نفی پہ کر دینے اللہ احد کلا اللہ سچا ہے اللہ تو علاوہ کوئی الہ تے مشکل کشا کوئی نہیں امیہ آگے بڑے آتے کہنے لگا بلال معافی مانگ لے لات کولو منات کولو پھر تینوں چھڑ دیتا جائے گا اینج کر کے رسیاں تینل جکڑ کے اینج کر کے لات منات کو لے کے چلا گیا اللہ اللہ کہندہ معافی مانگ لے کہ حضرت بلال کہندنے اللہ احد لات تے تھکیا منات تے تھکیا حضرت بلال نو ڈنڈیاں تینل مارنا شروع کر دیندہ وے اس بدبخت کمینے نے اینج کر کے اعلان کر دیتا وے انہی آنکھیاں نوجوان لڑکیاں نو حضرت بلال نو جکڑیا جائنا اینج گال وچ رسی پاکی اینج کر کے بھل دیتے جاندی حضرت بلال تے حضرت بلال نو سانس آندا تے کہندے اللہ احد اللہ احد لوگو سن لو اللہ کلا ہے رب دی توحید دا ڈنکا انج بجاندے پینے حضرت بلال نو گل وچ رسیاں ہنج کر کے مکے دیاں گلیاں دی اندر مدینے دیاں گلیاں دی اندر گسیٹیا گیا حضرت بلال فرماندے نے اللہ احد لوگو سن لو بلال دا عقیدہ بن گئے کہ اللہ تو علاوہ کوئی کچھ نہیں جے کر سکدا حضرت بلال نو اگ دیاں گاریاں تے لٹا دیتا گیا کہ بلال کلمہ چھڑ دے بلال ہولی ہولی کلمہ پڑھیا کر بلال کندنے جسم دی چربی پگل جائے پر بلال احد احد دے نعرے لائے گا بلال دے جسم دیاں کر کے سبتیاں گیتیاں گئیاں لہو لہان جسم ہو گیا کنے دن ہو گیا امیہ نے کھانا بند کر دیتا وے بلال دے سامنے نہ کھانا پیش کیتا جائے نہ پانی پیش کیتا جائے بلال کندنے بدبخت تو جنہ مرضی ظلم و ستم کر لو پر اللہ احد و الہکم الہ واحد حضرت بلال رب دی توحید دے نعرے بلند پہ کر دینے آخر کار مکے دے سارے کافر کٹھی ہو گئے ابو جال بھی کٹھا ہو گیا انہاں میٹنگ کیتی ہیں کہ کالے رنگ دا بلال ساڑی گل نہیں مندہ پیا اللہ اللہ ساڑی بھی بلا کی زندگی ہے لوگ سانو چودری تے نامی گرامی کہہ دینے جب بلال کلمہ نہ چھڑ سکے تے ساڑا کی فیدہ وے ساڑے ربا دیاں توہینہ ساڑیاں کھدے سامنے کیتیاں جا رہیاں نے اللہ اللہ آخر کار انہاں میٹنگ کیتی ہیں تے کہنے لگے کالے رنگ دے بلال نو غار ہرا دے قریب لے کے جایا جائنا عرب دے اندر ایو جگہ وے جس جگہ تے سب نلوزیاں دا سورج دی تپش پہندی ہے ایو جگہ وے جڑے نکیلے تے جناب والا پتھر کالے موجود نے اللہ اللہ انہاں پتھراں نو بڑا جناب والا بڑے گرم ہو جایا کر دے اللہ کہندے نے اوتھے لے کے جایا جائنا اللہ اللہ گرم ریت لٹانے آ گرم پتھرہ تے لٹانے آ اور گرمی تپشتی ہوئے گی تے بلال کلمہ چھڑ دے وے گا اوتھے لے جا کے بلال نو تکلیفہ دیتیاں جانا حضرت بلال نو اج کر کے جکڑیا جانتا ہے کنے دنوں دے پکھے حضرت بلال نے پر یار سینے اندر عقیدہ توحید موجود ہے عقیدہ توحید دی محبت بڑی زیادہ موجود ہے حضرت بلال نو لٹا دیتا جاندا وے مفسرین نے لکھیا وے
اللہ اللہ جسم تو کپڑے اتار لے گئے نے حضرت بلال دے جسم تے انج کر کے ریت دے ٹیلے انج کر کے رکھ دیتے جاندے نے پتھر نو کیلے رکھ دیتے جاندے نے امیہ بدبخت تے اپنا پیر مار دے نالے کوڑیاں نال مار دے حضرت بلال فرماندے نے اے بدبخت ابو جالا تے امیہ اج پتہ لگ جائے گا تہاڈا ظلم و ستم زیادہ وے یا بلال دی اللہ تے اللہ دے رسول نال محبت زیادہ وے حدیث پاک دے الفاظ نے صحیح البخاری اللہ اللہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے بارے لا تزالوا تکفر محمدن او تموتا او تعبد الا عبد العزا کہندے بلال تینو چھڑ دیتا جائے گا اللہ اللہ پر نبی پاک علیہ السلام نال کفر کر لے اور بلال عبد العزا دے کولوں معافی مانگ لے عبد العزا نو اپنا رب کہہ لے حضرت بلال فرماندے نے مر سکنا وا جسم ٹکڑے ٹکڑے ہو سکدا پر بلال رب نو نہیں چھڑ سکدا سونے مصطفیٰ نو نہیں چھڑ سکدا اللہ اکبر اللہ ایک اہل دل نے ترجمہ کیتا تے کمال کر چھڑیا وے حضرت بلال کی کہندے نے جنہ مرضیاں ظلم کبالے اور مکے دے کافر ابو جالا امیہ گل سن لے جنہ مرضیاں ظلم کبالے اور پاوے بل دیاں کتے لٹالے بولو میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا اور میرے آقا نو تو جاندا نہیں اور میرے آقا نو تو جاندا نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں اور کوئی ثانی اس دے نال دا نہیں اور سونا آمینہ دا اولالے سونے مصطفیٰ نال محبت اور سونا آمینہ دا اولالے اور جن میرے جیسی نے نال لالے میں کلمہ نہیں چھڑنا اللہ اللہ حضرت بلال نو مار مار کے اک تھک کے ٹر گئے نے پر حضرت بلال نے کائنات دے لوکاں نو سبق دتے بے خوشی دالم ہو گیا بلال تے پر بلال نے کلمہ نہیں چھڑیا اگر چاہتے ہو کہ تانوں عقیدہ توحید دی سمجھ آ جائے پھر یار حضرت بلال نو ویکھنا اور جنہ کلمہ پڑھ کے عقیدہ توحید کیویں اپنایا وے اج اسا وی کلمہ پڑھیا وے یار بلال کلمہ پڑھ کے ہر غیر نو چھڑ دیتا وے بلال کلمہ پڑھ کے مارا کھا رہے ہیں تکلیفہ برداشت پیاں کر داوے اج اسی وی کلمہ پڑھے اور کلمہ بھی پڑھی جا رہے با ایاک نعبد و ایاک نستعین بھی پڑھی جا رہے با کہ ربا تیری عبادت کرنیاں تیرے کلو مدد مانگنیاں تے مانگ دے روا گے کلمہ بھی پڑھی جا رہے با تے مشکل آئیے رب نو چھڑ کے تے قبر دیاں ٹیریاں تے جا رہے با کلمہ بھی پڑھی جا رہے با ہر قسم دا گناہ کیتی جا رہے با اے مسلمانہ اے کپور پروالیو پسرور دے باسیو عقیدہ توحید سانو سبق پیا دیندا وے اے کلمہ پڑھ کے پھر کسی اور دی گل نہیں مننی چاہیے کلمہ پڑھ کے صرف اللہ تے اللہ دے رسول دی گل مننی چاہیے اللہ اکبر اللہ ایتھے نا عورت جڑی اپنی سوکوں نو برداشت نہیں کر سکتی تے رب اپنے شریک نو کیویں برداشت کرے گا مینوں ایتھے ایک بڑی پیاری گل یاد آئیے بہت بڑے بزرگ عالم دین مولانا عبد الرشید مجہد آبادی سب کہو حافظہ اللہ تعالی بیمار نے دعا کرو اللہ پاک صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے بابا جی کہنے لگے اتنا شیخ الحدیث انہاں دی گل سناندے نے انہاں دے کول ایک عورت آئی انہیں پردہ کیتا مکمل برقع پہنیا تے آ کے عورت کہنے لگے اے عالم دین صاحب شیخ الحدیث صاحب میں تواڈے کول ایک مسئلہ پوچھنا چاہنی ہوں تواڈے مگر جڑے نماز پڑھ دینی وہ میرا خامد ہے اللہ اللہ تیو دوسری شادی کروانا چاہتے نے لہذا تسی انہوں نے منع کرو روکو نا تے شیخ الحدیث صاحب کہنے لگے مسنا و ثلاث و رباع فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا بی بی کی میں دی گل بھی کرنی ہے میں کیوں منع کرا رب نے آکھیا دوجی کر لو تیجی کر لو چوتھی کر لو اگرچہ انصاف کر سکتے ہو
لے دو میں کیویں منع کرا؟ عورت پتہ کی کہنے لگی، اے شیخ الحدیث صاحب اللہ نے سورہ نور دے اندر پردے دیاں آیتاں نازل کیتیاں نے، اللہ پاک نے پردے دے باری حکم دیتا ہے تے اگر پردہ جائز نہ ہوندا تے میں اپنا گھونگھٹ اپنا پردہ پیچھے کر کے تانوں اپنا چہرہ وکھاوا میں کیڈی حسین و جمیل ہاں۔ جدوں اتنی گل ہوئی نا تے مولانا صاحب بے ہوش ہو گئے، شاگرداں نے پانی پلایا، ہوش آئیے تے شاگرد کہنے لگے استاد محترم ایڈی بڑی گل تے کوئی نہیں عورت نے کیتی، فرمایا جو تسی نہیں سمجھے ہو مینوں سمجھ اندر گل آ گئی ہے، میں بے ہوش تاغ ہویا وا، میرے ذہن اندر خیال آیا وے اے عورت اپنے حسن تے کڈا ناز پہ کر دیے، کڈا فخر پہ کر دیے تے کائنات دے رب نے کروڑا اربا خربا حسین و جمیل پیدا فرمائے نے۔ اللہ اللہ اے اپنے جناب پہ والا سوکن برداشت نہیں کر سکتے، اور رب کیویں برداشت کرے گا کہ میں بنایا زمین میری آسمان میرا سارا کچھ میرا ہووے تے بندہ مینوں چھڈ کے تیورا بل جائے نا، اللہ پاک بھی برداشت نہیں کر سکتا۔ میرے محترم بھائیو عقیدہ توحید والی دولت بڑی بڑی ہے، اور آؤ تانوں آخری پیغام دے جاوا، اللہ دا قرآن کی کہہ رہی ہے، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد، فرمایا تواڈا الہ اللہ ہے، اللہ اللہ تے جنوں سمجھ اندر آ جائے نا پھر او مر سکدے، گردن کٹا سکدے، پھر رب تو علاوہ غیر اگے جھک نہیں سکدا۔ اللہ اللہ البدایہ والنہایہ کے اندر واقعہ موجود ہے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تشریف فرمانے مدینے تو کچھ ساتھی آئے نے، آ کے کہنے لگے سونیا محبوبہ سانو ایک عالم دین دی لوڑ ہے، اللہ جڑا سانو عقیدہ توحید سمجھائے نا، آ کر کے سانو قرآن دی دعوت پیش کرے نا۔ تے میرے پیغمبر دیاں نظرہ پئیاں مدینے دے بہت بڑے شہزادے نبی پاک دے صحابی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے آقا فرمانیاں اونا اللہ مصعب بن عمیر انہا بندیاں دنال تسی مدینہ روانہ ہو جاؤنا تے جا کر کے لوکانو اللہ دی توحید سمجھاؤنا۔ تے حضرت مصعب بن عمیر حسین بھی بڑے سن، اللہ اللہ تے ویسے انہا دی زبان اندر تاثیر بھی بڑی زیادہ سے، جتھو لنگ جاندے قرآن پڑھ دیتے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے ہیں، جب مدینہ منورہ دے کونے کونے تے گئنے گلیاں دے اندر پھیل گئے تے کہنے لوگ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں جے، ایک رب دی عبادت کر لو نا۔ اللہ اللہ کچھ لوگاں نے کلمہ پڑھیا تے نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے حج کلمہ نہیں پڑھیا، انہاں دا نام حضرت عمر بن جموع رضی اللہ تعالیٰ عنہ، اے بیساکھیاں دن ٹرن والے لتا تو جناب والا معذور تے کمزور نے، انہاں دی بیوی نے کلمہ پڑھ لیا، انہاں دے بچیاں نے کلمہ پڑھ لیا، تے بیوی ایک دن بیٹھ کے کہہ دیئے عمر بن جموع انج کرو نا، میں تو انہوں کہنیاں تسی بھی کلمہ پڑھ لو۔ ایک اللہ دے نبی آئے نے جڑے عقیدہ توحید دی دعوت دین دینے، لات منات عزا خبر سارے جھوٹے نے، ایک رب دی عبادت کر لو۔ حضرت عمر بن جموع کہنے لگے جے کلمہ نہیں پڑھیا اے تے دسنا اس نبی تے نازل کی ہویا ہے، اس نبی تے کی نازل ہویا ہے، جس رب دی گل پہ کرنی ہو دیاں صفتہ کی نے تے یعنی کر کے سورۃ الفاتحہ دی تلاوت کیتی ہے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، سورۃ الفاتحہ پڑھیے تے بڑا متاثر ہوئے حضرت عمر بن جموع رضی اللہ تعالیٰ عنہ، کہنے لگے صفتہ تے بڑیاں نے پر میں اپنے رب نو پوچھ کے تے پھر تینوں دسا گا، اپنے رب نو انہیں نا گھر دے اندر چھت تے چبوترا بنایا ہے تے چبوترے دی اوپر ایک لکڑی دا بتا پہ ٹکایا ہے، نالے رب تے نالے آپے بنایا وے آپے ٹکایا وے۔ اللہ اللہ مشرق دی عقل ماری ہوندی ہے، ساڈے استاد کہندے نے جڑا مشرق ہوندا ہے
اکل تھلے رکھ کے اللہ اللہ آپ اتے بہ جاندا وے مشرک نو جنہ بھی سمجھاؤ نو گل سمجھ اندر نہیں آئے گی جنیا مرضی قرآن دیاں دلیلہ دیو اللہ اللہ توجہ کرنا غور کرنا درا تے گیا تے کہندا ہے حضرت صاحب بزرگ صاحب اے رب جی میری بیوی نے مینوں کیا کلمہ پڑھ لے لہذا مینوں یہ دسو میں پڑھ لا کلمہ میں پڑھ لا کلمہ تے اگوں پوت نے بلا کی بولنا سی کوئی آواز نہیں تے بیوی نے پوچھیا ہاں جی کی مشورہ کیتا وے اللہ اللہ تے اگوں کہنے لگا میرے رب نے مینوں اجازت دیتی کوئی نہیں اجازت دیتی اللہ اللہ تے اچھا تے بیٹیاں نو آکھیا کوشش کر دے رہو تہاڈا بابا کلمہ پڑھ لے اے بیچارہ گمراہ ہو گیا نو سمجھ نہیں آوندی پئی اللہ اللہ تے پترا نے بڑا کمال کام کیتا وے تے بیٹیاں نے انہوں پکڑیا رسی نال جکڑیا مدینے دے اندر گندا پانی دا کنواں میں او دے اندر اللہ سر تھلے کیتا لتا اتا کیتیوں دے اندر سٹ دیتا کہ بابے چ عقل ہوئے گی عبادت واسطے آئے گا تے لبدا جدو آئے گا تے آکھے گا اے رب ہوندا تے دے نال بلائے سلوک ہوندا رب تے حاجتاں پوریاں کردا ہے تے جناب والا حضرت عمر بن جمو گئے نے ویکھیا رب گم ہو گیا نالے رب نالے گم ہو گیا ہاں جی نالے رب نالے گم ہو گیا کہنے لگا کیڑا لے کے چلا گیا رب گم ہو گیا تے لبدا ہنج کر کے باہر نکلیا تے کہندا ایتھے گلی وچ بھی نہیں ملدا پیا مدینے دے اندر کنواں ویکھیا اے بوتری کی کردے پینے بزرگ جی کی پہ کردے نے لتا اوتا تے سر تھلے تے پانی دے اندر تیر دے پینے لے آندہ نوایا تو آیا صاف کیتا اتھے ڈگایا تے نالے ہاتھ بنے بزرگوں معاف کر چھڑیا جے میں توڑی حفاظت نہیں کر سکیا ویکھو ہے رب انہوں رب کہندے نے رب تے نہیں نا رب بنایا انہاں تے نالے رب ہو گندے جڑا حفاظت دا ذمہ لیندا وے تے دوسرے دن بھی انجی ہویا تے اے پھر اتھو کنویں چو چک کے لے آندہ پترا نے انجی کیتا تے جدو تیجا دن ہویا نا پترا نے آکھیا ہون کو کام انجدہ کرنے آ ساڑھے بابے دی عقل کام کر جائے تے اینے پتا کی کیتا اے حضرت عمر بن جمو اجے کلمہ نہیں پڑھیا پتا کی کیتا گالے وچنا اے تلوار دینا رسی بنی تے او رسی تلوار والی گالے وچ پا دیتی تے جدو گل وچ پائی نا آکھیا بزرگو جی ہن نیڑے آیا نا تون لا چھڑیا جی بعد اندر میں ویکھ لواں گا کیڑا تانوں مار داوے اللہ اللہ تے انج کر کے بیٹے اگے بڑے نے تے بیٹیاں نے لکڑی دے بت نوں پکڑیا تے نال مدینے دا مریا کویا کتا اے دے گل وچ پا چھڑیا وے تے گل وچ پا کے مدینے دے گندے کنویں دے اندر سٹ دتا وے اللہ اللہ جدو رب رہنمائی کرے جدو بندہ سوچے نا پھر رب رہنمائی کریا کردا وے لبدا کہنے لگے اوتھے گیا ہونا ہے اینو ایہو جی صاف ستھری جگہ لب دیے اوتھے گیا ہوئے گا تے انج گیا تے جا کے ویکھیا ایک پاسے تلوار انج کر کے تیر دی پئیے اور ایک پاسے گندا کتا تیر دا پیاوے تے ویکھ کے کہندا ہے مشکل کشا نہیں ہو سکدا او جڑا تلوار موجود ہے اپنی حفاظت نہیں کر سکدا اللہ اللہ مشکل کشا نہیں ہو سکدا تے ویکھ کے پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اے جڑا بت کھندا ہے جڑا بول نہیں سکدا ویکھ نہیں سکدا اور رب تے مشکل کشا نہیں ہو سکدا آؤ پھر اے ہوئی تے رب دی پہچان ہے رب کون ہے اے ہوئی تے ویرو اللہ دا قرآن بیان کر رہی ہے قال اللہ تبارک و تعالی فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ عقیدہ توحید تسی اپناؤ انشاءاللہ ایسے انسان دی دنیا اندر بھی عزت آخرت اندر بھی عزت اللہ کی دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ پاک سنو عقیدہ توحید صحیح معنی دی اندر اپنانے دی اور عمل کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین